کون ہے انہوں عمر کہندے نے آکھو یار اے کون ہے انہوں عمر کہندے نے آج مدینے وچ زلزلہ آیا ہے مدینے دی زمین کب کپی شروع ہو گئی ہے حضرت عمر دے ہاتھ وچ درہ سی کھچ کے زمین تے ماریا فرمایا ہل دی کیوں میں زلزلہ بر اندام کیوں میں ادو ہلے جدے تیرے تے عمر عدل نہ کرے جدو عدل زندہ ہل دی کیوں ہے معلوم ہویا زلزلے اوتے ہوندے نے جتھے عدل دا جنازہ کڑیا جاندہ ہے زلزلے اوتے ہوندے نے جتھے بہنہ دے حق کھاتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے ہمسایاں دے حق کھاتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے دیاں دے حق کھاتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے بزرگان دین دی توہین کیتی جاندی ہے زلزلے اوتے ہوندے نے جتھے غریباں دیاں زمیناں تے قبضے کر لے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے انصاف ٹکیاں ٹکیاں تو وک جاندے زلزلے اوتے ہوندے نے جتھے سودی کاروبار کیتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے رشوت دے بازار گرم کیتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے شرک دیاں منڈیاں لائیاں جاندیاں نے زلزلے اوتے ہوندے نے جتھے محمد دیاں سنتاں دا مذاق اڑایا جاندا ہے زلزلے اوتے ہوندے نے جتھے اللہ والیاں دی توہین نو فیشن سمجھیا جاندا ہے زلزلے اوتے ہوندے نے جتھے جوئے خانے بندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے شراب خانے بندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے کلب آباد کیتے جاندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے مسیتاں ویران کیتیاں جاندیاں نے زلزلے اوتے ہوندے نے جتھے علماء دا مذاق اڑایا جاندا ہے زلزلے اوتے ہوندے نے جتھے اولیاء کرام نو توہین نظر نال ویکھیا جاندا ہے زلزلے اوتے ہوندے نے جتھے صداقت نہیں ہوندی زلزلے اوتے ہوندے نے جتھے عدالت نہیں ہوندی زلزلے اوتے ہوندے نے جتھے حیا نہیں ہوندا زلزلے اوتے ہوندے نے جتھے نکاح نہیں ہوندا زلزلے اوتے ہوندے نے جتھے زنا دیاں مڑیاں عام ہو جاندیاں نے زلزلے اوتے ہوندے نے جتھے غریباں دیاں عزتاں برباد کیتیاں جاندیاں نے زلزلے اوتے ہوندے نے جتھے وڈے چھوٹیاں نو برباد کر دیندے نے زلزلے اوتے ہوندے نے جتھے چھوٹے بڑیاں دی قدر نہیں کردے واہ عمر واہ عمر واہ عمر واہ عمر گنگا نہ بولے باقی ہر کوئی بولے واہ عمر واہ عمر واہ عمر صدقے جہاں میں تیرے کولوں تینوں عدل تے انصاف دا اللہ نے ایسا پیکر بنایا ہے خبردار زمین ہل دی کیوں ہے اللہ اکبر تیرے تے میں عدل نہیں کردا زلزلے تھم گئے زلزلے رک گئے ادو دے رکے آج تک مدینے میں حضرت جی پر خطیب آدمی ہوں تو انہوں ہدیہ دینا غریب آدمی ہوں تو خطیب آدمی ہوں ہدیہ لفظاں دا ہوئے گا تو ہوئے گا کمال بولنا میں مدینے گیا نہ اللہ تو انہوں بھی لے جائے میں کوئی ٹکٹ منگیا ہے دعا تو انہوں دیتی ہے تھی آمین چلو ہو آئے ہو تو سمجھ بھیج دیو اللہ سب نو مدینے لے جائے اللہ جنہ آمین اچھی آکھی نہ جلدی جلدی جان اللہ مینو بھی لے جائے اللہ تو انہوں بھی لے جائے اللہ پولیس والے انہوں بھی لے جائے جنہیں پولیس والے نے تین ایجنسیاں والے نے انہوں اللہ پکی حضور دے روزے تے نوکری دے وے ادھے نہ آن اگر انہیں ایجنسیاں والوں نے میری دعا پسند نہیں آئی تو واپس کر دیں نبی دے روزے دے اتے نوکری دی دعا کیتی ہے خدا دی قسم میرے بزرگ فرماندے نے حضور دے روزے تے بوکر پھیرن دی نوکری مل جائے تو انج سمجھے میں نے کائنات دی بادشاہی مل گئی مجھ خطا کار سا مجھ خطا کار سا انسان مدینے میں رہے مجھ خطا کار سا
انسان مدینے میرے ہیں بن کے سرکار کا مہمان مدینے میرے یاد آتی ہے یاد آتی ہے اہل مدینہ کی وفائیں بن کے سرکار کا مہمان مدینے میں رہے اور چھوڑ آیا ہوں دل و جان یہ کہہ کر آدم کہ میں پھر آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے آقا دی چٹائی اگے دری کڑی چیز ہے حبشی بلال اگے پری کڑی چیز ہے آنکھوے ایمان والی پھر پتہ لگ دے تیبہ دے نظارے اگے مری کڑی چیز ہے اللہ تینوں بھی مدینے لے جائے میں مدینے پہنچیا میں مدینے دی زمین نو پوچھیا ہر تھاں زلزلے ہوندے نے تیرے تے زلزلہ کیوں نہیں ہوندا مولانا اظہار صاحب میرے ذوق والے دروازے تے اچانک چوٹ لگی چپ کر خطیبہ ایک درہ لگ گئے پیڑا 14 صدیاں نہیں گئیاں اے عمر